لو جناب عالی، اج آکھو گے ماموں پاکستانی اج سویرے سویرے کتھے آ گیا؟ اج آفت ہوناں دا دیدار میں تہانوں ساریاں نوں کرائیے تے اج ویڈیو دا وی آغاز اتھوں ہی کریے۔ تے پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو۔ تے اے تک لو، حافظ صاحب کول اسی سویرے سویرے پہنچ آئے آں۔ ماشاءاللہ حافظ صاحب ساڈے عمرہ کر کے آئے نیں تے میں کہیا وی انہاں دے برکت والے ہتھ جیہڑے نا اسی وی لوا لئیے اج، کیونکہ جیہڑا نا ماشاءاللہ بڑی چنگی جگہ توں ہو کے آئے نیں، نصیباں والے لوک اتھے جاندے نیں۔ تے حافظ صاحب ماشاءاللہ اتھوں آئے نیں تے میں کہیا انہاں دے بابرکت ہتھ جیہڑا اسی وی لوا لئیے۔ کے کہندے ہو حافظ صاحب؟ صحیح بات ہے ماموں جی، بڑی مہربانی، تسی آئے ہو ساڈے کول۔ نہیں جی نہیں، مہربانی کس گل؟ خدمت کریے تہاڈی؟ نہیں سرکار، تسی واہ، ایہہ کٹنگ کر دیو تسی، بس ساڈے واسطے ایہی سب کجھ ہے۔ تے جناب اسی کٹنگ کرا رہے آں تے باقی انشاءاللہ تہانوں دسنے آں کہ اج اسی سویرے سویرے کٹنگ کیوں کرا رہے آں، ایہدی وجہ کی ہے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو۔ انشاءاللہ حافظ صاحب کٹنگ کر لون تے فیر تہانوں انشاءاللہ ساری اپڈیٹ دینے آں۔ لو you ہو گیا۔ A few moments later. لو سنگیو، چیک کرو ماشاءاللہ کیسی کٹنگ ہو رہی ہے۔ میں نال نال تہانوں دئیے نا حافظ صاحب دی کٹنگ۔ حافظ صاحب کٹنگ ماسٹر ہو گئے، ماسٹر۔ تے سرکار جیہڑا جنا میں نال نال تہانوں سارا اوور ویو دکھاندے رہیے نا کہ تہانوں پتہ لگے کہ وی کٹنگ کس طرح ہوندی ہے VIP۔ اج جیہڑا نا ماشاءاللہ اسی جانا اک جگہ تے، اوہ تہانوں بعد چ دسنا کٹنگ توں بعد وی کتھے جانا ہے۔ تے ماشاءاللہ حافظ صاحب ساڈے نوں نا عمرے دا بڑا ودھیا سرپرائز ملیا۔ کیوں حافظ جی؟ گفٹ ملیا، اوہ وی تہانوں کٹنگ توں بعد دکھانے آں کہ حافظ صاحب نوں کیہڑا تحفہ ملیا ہے۔ تے تہانوں دکھانے، انشاءاللہ پورا ماحول دیاں گے۔ تسی بس ویڈیو دے نال رہو، چینل نوں سبسکرائب کرو ویلی ویلی۔ لو جی، چیک کرو ماشاءاللہ فائنل لک ساڈی، الحمدللہ کٹنگ ہو گئی ہے VIP قسم دی۔ الحمدللہ ماموں پاکستانی ہو گیا ریڈی۔ تسی وی چیک کرو وی کیسی کٹنگ تہانوں لگی ہے۔ تے حافظ صاحب کول پہنچو جلدی جلدی۔ A few moments later. لو سرکاراں، کٹنگ شٹنگ ہو گیا، کٹنگ VIP ہو گئی ہے۔ تے ہن اسی تہانوں پہلاں دکھانے آں حافظ صاحب دا گفٹ، جیہڑا حافظ صاحب نوں سرپرائز گفٹ ملیا ہے عمرے دا، تے اوہ تہانوں دکھانے آں۔ تے لاکی لو you ہو گیا۔ ایہہ دیکھو جی، ایہہ ملیا حافظ صاحب نوں۔ حافظ جی، تہاڈا گفٹ دکھا رہے آں ساریاں نوں۔ ایہہ لو جی، ایہہ حافظ صاحب نوں ماشاءاللہ گفٹ ملیا ہے ہونڈا 150، ماشاءاللہ۔ حافظ جی، ایہہ وی دسو نا نال، اوہنے گفٹ دتا کنے آ فیر؟ لو، بزرگاں نے دتا ہے۔ ایہہ والد صاحب نے۔ لو جی حافظ، ماشاءاللہ۔ چیک کرو، سپیشل نمبر لگا، تحفہ ہوئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سپیشل تحفہ۔ VIP۔ لو جی حافظ صاحب، نمبر تکو، 2001۔ ایہہ حافظ صاحب دی پیدائش ہے تے سرکار حافظ صاحب نوں لبھا ہے VIP gift. ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے لو جی وی جیہڑا اسی تہانوں سارا ماحول دکھا چھڑیا ہے VIP قسم دا، جیہڑا حافظ صاحب نوں گفٹ وی ملیا اوہ وی تہانوں دکھا چھڑیا۔ باقی ہن چلنے آں دکان تے، حافظ صاحب نوں دئیے پیسے، اس بعد چلنے آں دکان تے، فیر تہانوں دسنے آں کہ اسی اج کتھے جا رہے آں، کیہدی واسطے ساریاں تیاریاں شیاریاں ہو رہیاں، ماموں پاکستانی تیار ہو کے اج کتھے جا رہیا ہے۔ باقی ٹھیک ہے حافظ جی، لو you ہو گیا۔ ماشاءاللہ تساں بڑی کٹنگ کیتی ہے، جل تھل ہو گیا ماشاءاللہ۔ تے لو جی سنگیو، ہن اسی چلنے آں دکان تے، تے فیر تہانوں دسنے آں دکان تے چل کے کہ وی اسی ہن اس ٹائم کتھے جا رہے آں، تیار شیار ہو کے VIP قسم دا۔ تسی جیہڑا نا انتظار دیاں گھڑیاں توں، ایہہ تکو۔ یاسر صاحب، تسی کیہڑے بھنگڑے کس خوشی چ پا رہے ہو؟ ایہہ حافظ صاحب کٹن تاں VIP نیں۔ کلر نہیں لوایا؟ کلر آپے لاساں نا جا کے۔ تے ہاں جی۔ تے لو جناب، اسی تک ماشاءاللہ دکان تے آ چکے آں کٹنگ شٹنگ کرا کے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تہانوں جیہڑا نا دس چھوڑنے آں کہ جانا کتھے۔ یار ساڈا جیہڑا کراچی والے جنوں ڈریم اسی موٹر سائیکل لے کے دتی ہے، اج اوہدے گھر ختم ہے۔ تے ایہہ ساریاں اسے دیاں تیاریاں ہو رہیاں نیں۔ ہن تھوڑی دیر تک اسی نکلاں گے تے اوہدے گھر جاواں گے ختم تے، فیر باقی تہانوں نال نال ساری اپڈیٹ دیاں گے۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہو۔ اج بڑا ہی مزہ اور انٹرسٹنگ ویڈیو آنی ہے۔ بٹ صاحب تسبیحاں شسبیحاں پڑھ رہے نیں کہ بٹ صاحب، ایہہ گل ہے، ذکر جاری نیں۔ اوہ آ گیا جی۔ کون؟ ایہہ تکو جی، اوہ آ وی گیا جی۔ ایہہ تکو جی، ساڈے یار دا مڑا وی آ گیا، جیہدے گھر ختم تے اساں جانا وے۔ تے ایہدے کول پچھنے آں خیریت۔ آؤ جی۔ وعلیکم السلام۔ اینوں اساں تک لو ولاگ چ کیچ کر لیا۔ ابھی آپ کے ذکر ہو رہا تھا کہ آپ کے گھر جانا ہے ختم پہ۔ لو جی، مڑا وی پہنچ آیا جنہاں دے گھر جانا ہے۔ ہن دسو بابا نے کیوں بھیجیا ہے؟ آ گئے۔ نہیں، لے کے آنا ہے۔ بابا کہہ رہے ہیں کہ حیدر بھائی کے ساتھ جاؤ، ادھر قاری عبدالرحمان صاحب کو بولو کہ وہ جو اجے بچے کوئی نہیں گئے؟ لو جی، اسی ذرا ایہنوں بچیاں نوں لے لویے اوتھوں مدرسے وچوں، گھر بھیج لئیے تے باقی فیر انشاءاللہ تہانوں ساری نال نال اپڈیٹ دینے آں تے ویڈیو دے نال جڑے رہو تسی۔ چلو جی، چلیے۔ 5 minutes later. لو جی، بچے لین اسی مدرسے چ پہنچ آئے آں تے جناب عالی وی ایہہ بچے نکل رہے نیں، اکٹھے ہو رہے نیں بچے تے نکلدے نیں بچے، اکٹھے ہوندے نیں تے فیر ایہناں نوں بھیجنے آں تے فیر اس توں بعد تہانوں اوتھے چل کے وی سارا ماحول دکھاواں گے انشاءاللہ تعالیٰ۔ لو ہاں سنگیو، بچیاں نوں اسی لے لیا تے ہن اسی لے کے چلے آں اوتھے یار اپنے دے گھر لے کے چلنے آں انشاءاللہ تعالیٰ۔ بلکہ اوہدا نکا آیا، تہانوں دکھایا وی عبدالہادی، اوہدے نال بھیجنے آں تے باقی انشاءاللہ اسی ٹھہر کے جاواں گے، فیر تہانوں سارا ماحول دکھاواں گے۔ چل سرکار، ایہہ بٹ صاحب آ گئے جے تے اسی وی پہنچ آئے آں جناب اپنے یار دے گھر ختم تے۔ تے باقی امام صاحب ساڈے پتہ نہیں بچے ختم شتم پڑھ بیٹھے نیں جے پڑھدے نیں پئے۔ تے باقی دیکھنے آں، چلو اندر آ جاؤ نا ہن، آ جاؤ، آ جاؤ۔ 2 hours later. سب نظارے حضور آپ کے ہیں جی، سب نظارے حضور آپ کے ہیں، چاند تارے حضور آپ کے ہیں، چاند تارے حضور آپ کے ہیں، سب نظارے حضور آپ کے۔ اور ہم غلاموں کو خوف کیوں ہوگا، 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 جب سہارے حضور آپ کے ہیں، جب سہارے حضور آپ کے ہیں، سب نظارے حضور آپ کے ہیں جی، سب نظارے حضور آپ۔ محمد نور مجسم، یا محمد نور مجسم، یا حبیبی یا مولائی، تصویر کمال محبت، تنویر جمال خدائی، یا محمد نور مجسم۔ اور تیرا وصف بیاں ہو کس سے، تیرا وصف بیاں ہو کس سے، تیری کون کرے گا بڑائی، حبیبی تیری کون کرے گا بڑائی، تیرا وصف بیاں ہو کس سے، تیری کون کرے گا بڑائی، تیری کون کرے گا بڑائی۔ اس گرد سفر میں گم ہے، اس گرد سفر میں گم ہے جبریل امیں کی رسائی، یا محمد نور مجسم، یا محمد نور مجسم، یا حبیبی یا مولائی، تصویر کمال محبت۔ اور ما اجملک تیری صورت، ما اجملک تیری صورت، ما احسنک تیری سیرت، ما احسنک تیری سیرت، ما اجملک تیری صورت، ما احسنک تیری سیرت۔ اور ما احسنک، تیری عظمت، ما احسنک، تیری عظمت، ما اکملک، تیری عظمت۔ تیری ذات میں گم ہے خدائی، یا محمد نور مجسم، یا محمد نور مجسم، یا حبیبی یا مولائی۔ تصویر کمال محبت، تنویر جمال۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا حساب الميزان. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. یا رب مصطفیٰ بطفیل مصطفیٰ عز و جل و صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ہماری، ہمارے والدین کی، ہمارے اساتذہ کرام کی، ہمارے پیر و مرشد کی، تمام امت مسلمہ کی بخشش و مغفرت فرما۔ آمین۔ اے مالک و مولا، بالخصوص جس مقصد کے لیے ذیشان بھائی نے اس ختم پاک کا اہتمام کیا، الہ العالمین، ان کو اس مقصد میں کامیابیاں اور کامرانیاں نصیب فرما۔ آمین۔ اے مالک و مولا، ان کے جو بھی بیرون ملک کے معاملات ہیں، اس میں آسانیاں پیدا فرما۔ آمین۔ اے مالک و مولا، بہتر اسباب پیدا فرما۔ آمین۔ اسباب رزق میں برکت عطا فرما۔ آمین۔ ان کے گھر میں جو کوئی پریشانی، تنگی، مصیبت، آفت ہے، سب کو اپنی رحمت کاملہ کے صدقے سے دور فرما۔ آمین۔ علتیں، ذلتیں، قلتیں دور فرما۔ ہر قسم کی ناگہانی آفات و بلیات سے محفوظ فرما۔ آمین۔ ان کے گھر کو امن کا گہوارہ بنا۔ آمین۔ مالک و مولا، اس گھر کو شیطان کے شر سے، حاسدینوں کے حسد سے، ظالموں کے ظلم سے اور بد نظروں کی بری نظر سے محفوظ فرما۔ آمین۔ اے مالک و مولا، اس گھر میں جتنے بھی افراد رہنے والے ہیں، سب کو آپس میں پیار، محبت، اتفاق، اتحاد کی دولت سے مالا مال فرما۔ آمین۔ اے مالک و مولا، اس گھر میں جو کوئی وبائیں آئی ہیں یا آنے والی ہیں، سب کو اپنی رحمت کاملہ کے صدقے سے دور فرما۔ آمین۔ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے رخ روشن کا صدقہ، ان گھر میں بسنے والوں کی تمام دلی نیک جائز خواہشات، دلی نیک ارادے، نیک مقاصد کو پورا فرما۔ آمین۔ الہ العالمین، جو ان کے دل میں ہے وہ تیرے علم میں ہے، سب کی جھولیاں مرادوں سے بھرپور فرما، سب پر اپنی رحمتوں کا نزول فرما۔ آمین۔ کیوں کہوں یہ عطا ہو، وہ عطا ہو، وہ دیجیے جس میں ہم سب کے گھر بر کا بھلا ہو۔ آمین۔ مٹی نہ ہو برباد پس مرگ الٰہی، جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو۔ جب دم واپسی ہو یا اللہ، نگاہوں میں ہو جلوہ مصطفیٰ، لب پر ہو یہی صدا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ۔ 1 hour later. لو جی، ماشاءاللہ، مولوی صاحب شروع ہو گئے نا، تے مولوی صاحب کیوں نہ جھکو نا۔ جیہڑا بندہ جھکدا اے، اوہ مولوی نہیں میری نظراں وچ۔ کہ ایہہ نہ دسو تسی ناشتہ کر کے آئے ہو نہیں۔ ایہہ طاقت والیاں چیزاں۔ مولوی صاحب جڑے ہیں جی، ماشاءاللہ۔ ایہدی فیورٹ ڈش وی میں کول رکھی۔ ہیں؟ اوئے ہوئے، کتھے؟ اوہ کول۔ کے چیز؟ گوڈے نال۔ حلوہ۔ آدھا میں ناشتہ کر کے آیا۔ چکو نا ڈھکنا ذرا، کوئی پتہ لگے تہاڈی فیورٹ کیہڑی چیز اے۔ ماشاءاللہ جی، واہ، گڑ حلوہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ لو جی، ماشاءاللہ ختم شریف ہو گیا تے سارے ایہدے واسطے دعا شعا کرو۔ تے باقی جے اجے لو وی ہو گیا، ویڈیو بڑی لمبی ہو گئی اے تے اس وجہ نا ویڈیو نوں اسی ایتھے ہی ہن اینڈ کرنے آں۔ کے کہندے مولوی صاحب، اینڈ کر دئیے ہن؟ ہیں جی؟ لو جی سنگیو بیلیو، سانوں دیو اجازت۔ اج تسی ماشاءاللہ مولوی صاحب دیاں کھلیاں نعتاں شعتاں سنیاں نیں، بڑے دناں بعد تہانوں ایہناں دے درشن کروائے نیں۔ تے امید کراں تہانوں ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو تے دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا تے دعاواں یاد رکھو۔ تے ہن کجھ کھان پین دیو نا، لنگر سارا، اوہ، سوری، ٹھیک، لو you ہو گیا۔